جدو آپس وچ دستو گریبان ہو گے طاقت کمزور ہو جائے گی، قوت ختم ہو جائے گی، پھر اپنے اپنا دفاع کرو گے۔ کوئی آکھے گا میرا مسئلہ کیوے، دوجا آکھے گا میرا ایوے، اسلام دا پھر کون کرے گا؟ اسلام دا مقدمہ کون لڑے گا؟ قسم رب دی اسلام دا مقدمہ لڑو تو پھر چس دیکھنا کی ہوں دیئے۔ اگر پوچھ دیو اسلام دا مقدمہ لین والے نو عزت کنج لب دیئے، پھر فیض آباد دے پل تے شیل جلن والے بابے نو ایکو جیڑا بندہ تعصب وچ بیٹھے ہوتے گھر جا کے بھی نہیں آکھ سکدا، جنہوں پتہ ہے اسلام دے چوکیدار دی عزت کتنی ہے، ذرا محبت نال بولے۔ او اسلام اپنے چان والیاں مقدمہ لڑن والیاں کتنی عزت دیں دے۔ ایک مینار پاکستان نو پوچھ لو، آدھا میں بہت اچھا لیکن اج میں محسوس کیتا ہے میں جتنا بھی اچھا محمد پاک دا نوکر تے حسین دا خادم میرے تو کروڑ درجہ اچھا ہے۔ پھر اچھا بننا چاندے ہو آ جاؤ، اپنی ماں دیا لوریاں نو، اپنے ابے دی تربیت نو، اپنے استاذ دی قربت نو، اپنے شیخ دی صحبت نو مد نظر رکھے، آؤ محمد پاک دے دین لئی اپنے آپ نو جناب والا میدان عمل چتار دیو۔ اسلام دا بزنس کرو روک دا نہیں ہے، اسلام دے جناب دیتے روپ دے مطابق بزنس کرو گے عبادت ہوئے گی، اسلام دے عطا کردہ اصولہ نال رشتے کرو گے عبادت ہوئے گی، اسلام دے عطا کردہ اصولہ نال سفر کرو گے عبادت ہوئے گی، اسلام دے دیتے اصولہ نال سیاست کرو گے عبادت ہوئے گی، اسلام دے دیتے اصولہ نال زمیندارہ کرو گے برکت ثواب تے جناب والا عبادت ہوئے گی۔ اسلام دے دیتے اصولہ دے مطابق دھیاں پتران دی تربیت کرو گے تے عبادت ہوئے گی، ماں پیو دی عزت کرو گے تے عبادت ہوئے گی۔ عالم کفر دا خیال کیے وہ اندھینا نو جاہل رکھو، نمازہ تک رکھو، بس نماز پڑھو، نماز پڑھ کے لٹے، حج کر کے لٹے، زکاة دے کے لٹے، اینے نہ کرو۔ دین نو بطور دین لو، تو سا خود سوچو کتنے بڑا شرمندگی ہوں دی ہے جدو کوئی بندہ حج کر کے آوے، کچھ دن کے دکاندار تو دے کل سودا نہیں لیندے، لوگ پہلے حاجی صاحب حج جلے پورے نہ کرے، نراستے نہیں ہو، توجہ ہے کہ نہیں؟ آخر وجہ کیوں ہے؟ گھٹ تولے تا مسلمان، جھوٹ بولے تا مسلمان، پھر کی منہ لکھاواں گے نبیاں دے سلطان نو؟ مومن تو او گوندا ہے جدے بارے ہزار کوتے بھی پتا ہوئے، او نبی دا نوکر جڑی گل کر دے وے پھردا نہیں ہے، جڑا جملہ بول دے وے ہٹدا نہیں ہے، بس او دے تے پیرا دے کے دسدا ہے کہ میں محمد پاک دا نوکر تے خادم تے غلام، قسم رب کعبہ دی تیرے واسطے تے اصول آسان ہے وے کہ تیرے کولو ابو بکر جیا تاجر موجود ہے، عمر جیا جناب ایڈمنسٹریٹر موجود ہے، عثمان جیا بزنس مین موجود ہے، حیدر کرار جیا تیرے کلو شیر خدا تے محمد دا غلام۔